عمر بن عبد العزیز میں اس اسلام دیا گلاں کرنا جدن فوت ہوئے نا تے پہاڑاں تے رہن والے چروایا نے اتوں آوازاں لائیاں انہاں کہا عمر بن عبد العزیز دنیا تو چلے گئے انہاں کہا تانوں کیویں پتہ لگیا انہاں کہا جدوں تک عمر بن عبد العزیز تخت تے بیٹھا رہا نا کسی بھیڑیے نے بکری نہیں چاہی اج جیڑا بھیڑی آ رہا بکری چکی لے جا رہا وہ سچی دسو انہاں کہا واقعی عمر بن عبد العزیز دنیا تے چلے گئے اتنے اسلام ہوئے نا تے بھیڑیے بھی بکری نہیں چاہندا یہ تو ایک زینب ہے نا یہ تو پتہ نہیں کتنی زین بان جنہیں آواز ہی نہیں کٹ دے اپنی بیزتیوں دی وجہ تو حضور دا دین تو لا وکسرات وکل میزان معدلتن فالقسط من غیرها فی الناس لم یقومی قیامت تک حضور دے دین تو علاوہ کوئی انصاف نہیں دے سکتا ہاں حضور دا دین تخت تے ہوئے گا پھر حضرت عمر کو بھی پوچھا جائے گا پھر صدیق اکبر کو بھی پوچھا جائے گا پھر عثمان غنی کو بھی پوچھا جائے گا پھر قیامت تک جڑا آئے گا ان کو پوچھا جائے گا میں اس دین دیا گلاں کرنا تسی آؤ بچوں نوجوانوں اٹھو تسی ممبر بنو اسمبلیاں دے تسی میدان جاؤ تسی اتنے جناب جا کے حضور دی عزت تے پیرا دیو تسی دین دیاں گلاں کرو ڈاکے نہ مارو حضور دی امت نو جناب لٹو نہیں تسی اسمبلی